سادہ سلام ہوے جنت دے مالکانو سادہ سلام ہو کوئی زبان خاموش نہ رہے کلمے بارسانو سادہ جنت دے مالکانو سادہ سلام ہوے میں دیکھ رہا ہاں جڑے نہیں پڑھدے بیٹھے میں کتے لے کے آنے نے کیونکہ اے اج انہاں عظیم ہستیاں دا تذکرہ تے پھر کسی دی زبان خاموش نہیں رہنی چاہیے کلمے ہے بے بارسانو میرا سلام ہوے جنت دے مالکانو سادہ کلمے دے وارثانو سادہ جنت دے مالکانو سادہ اجے بھی بندے بڑے خاموش لیکن خاموشی چاہیے نہیں بالکل مختصر تقریر لیکن ذرا محبت دے نال کلمے دے وارثانو سادہ سلام ہوے جنت دے مالکانو سادہ جڑا آقا حسین تے حسن دے نال پیار کردا ہے اودے واسطے میرے نبی نے دعا منگی ہے فرمایا اللہم انی تحبھا مولا میں حسن تے حسین نال پیار کردا ہاں مولا انہاں دے نال پیار کر مولا قیامت تک جڑا انہاں دے نال پیار کردا رہے مولا انہاں دے نال کلمے دے وارثانو سادہ سلام ہوے جنت دے مالکانو سادہ اے جنت دے مالک میں میرے نبی فرمایا جتو ہوا جنہ انہاں دا مانا جنتی ہے وَأَبْيَضُ بَابُ الْجَنَّةِ انہاں دا باب جنتی ہے وَأُمُّهُ فِي الْجَنَّةِ اے میرے نبی فرمایا وَأَمَّهُ فِي الْجَنَّةِ انہاں دا چاچا جنتی ہے میرے نبی فرمایا وَأَمَّا تُجْمَعُ انہاں دی پتر جنتی ہے اے میرے نبی فرمایا وَخَالَاتُهُمَا فِي الْجَنَّةِ انہاں دی اماسیہ اے اگر میرے نبی دی دی ہوندی رب بابا جی کرنے اے میرا نبی ایک بڑی نہ فرمانا وَخَالَاتُهُمَا فِي الْجَنَّةِ انہاں دی اماسیہ جناب رقیہ جناب ام کلثوم جناب سیدہ زینب اے میرے نبی فرمایا وَهُمَا فِي الْجَنَّةِ یہ دونوں شہاد جنتی شجرہ دالتے مکی نہیں ہے میرے نبی فرمایا وَمَنْ حَبَّهُمَا فِي الْجَنَّةِ تیرا دے نال پیار کردا ہے کلمے دے وارثانو سادہ جنت دے مالکانو کھل جائے کلمے دے وارثانو سادہ جنت دے مالکانو سادہ ہویاں نے جیڑیاں بھی کربل دی ریت اوتے جاگ دے عالی سبحان اللہ ہویاں نے جیڑیاں بھی کربل دی ریت اوتے ہویاں نے جیڑیاں بھی کربل دی ریت اوتے
ਉਹਨਾਂ ਤਿਲਾਵਤਾਂ ਨੂੰ ਸਾਡਾ ਸਲਾਮ ਹੋਵੇ ਕਲਮੇ ਦਬਾਲ ਸਾਨੂੰ ਪਰ ਉਹਨਾਂ ਤਿਲਾਵਤਾਂ ਨੂੰ ਕਿਵੇਂ ਸਲਾਮ جدو 10ویں محرم دا دن آیا صبح دی جماعت میرے پیر حسین نے کروائی بڑے تعامل مزاجی کے نال آقا حسین نے نماز پڑھائی نماز پڑھانے کے بعد میرے پیر حسین نے قرآن کی تلاوت فرمائی اس وقت بڑی آواز کے نال قرآن پڑھا جدو قرآن کی آواز یزیدیاں دے خیمے تک پہنچی یزیدیاں دے خیمے نے تقدیر مچی آقا حسین نے خیمے دے قریب آتے کر بھیجے ایک قوم ہے جڑا آج قرآن کیا پڑھتا ہے قرآن کی تلاوت پہلے کبھی نہیں سنی ہے پر میرے پیر حسین فرمایا او یزیدیوں ایک قرآن میں حسین پہ جاگ دے علی میرے آقا کریم دے غلاموں آنکھوں لگے سونے حسین پہلے انہا قرآن کریم سنیا میں 2 محرم کی لے کے 10 محرم کا دن نام ہوا ہے آج تک ان تلاوت نے کی تھی میرے پیر حسین فرمایا اے یزیدیوں کوئی بڑا کمال نہیں ہے اجے درسائے پہ پڑھن سلامت ہے قرآن پہ اوپر سنن والا ہوئے گا بھائی بنا دے بچے کتے پہ ہوئے گا پر میرے دن نوٹ ہوئے گا زبان پہ ناسی کی کنورت یاری یاری ہر کوئی آنکھے تو حسین یاری میں تجوسی نہیں پہ کریندا اور یقین کرو اس تو بعد میں جنیا جو ہے نا تقریر کروں تے تھوڑی تے ماشاءاللہ سبحان اللہ دی اتنی کنجوسی پہ آندی جی ہاتھ دی مکی بیٹھی یاری یاری ہر کوئی آنکھے حسین یاری میں سے قرآن سیکھ دے بنتے مکھن جمانا بچے دیتے بچانا میرے پیر حسین کلمے دربار کلمے دیوار سانو ساڈا سلام ہووے جنت دے مال ساڈا سلام جے مگر سلامت جے اج ہتھاں نوں لرا کے پڑھیا کلمے دیوار سانو ساڈا بھائی نے ذرا کیمرہ گھمایو اے ہاتھ کہندے تھلے ذرا محبت دے نال ہتھاں نوں لگا کے پڑھیے دیوار ساڈا سلام ہووے جنت دے مالکان ساڈا میرے آقا کریم دے غلاموں توجہ ہے بھولیا نہیں جنانو سجدہ حسین والا بھولیا نہیں جنانو سجدہ حسین والا بھولیا نہیں جنانو سجدہ حسین والا نمازیانو ساڈا سلام ہووے نمازیانو ساڈا سلام ہووے کلمے دیوار ساڈا اے میرے آقا دے غلاموں جدوں میرے پیر حسین دے کان وچ میرے لجپال نبی نے اذان دیتی واہ حسین تیری شان دیکھو نا ساڈے گھر وچ کوئی بچہ پیدا ہوئے تے اسی آکھ دیاں کہ حافظ صاحب نو بلاؤ تے او اذان دے
جیسی یادیں ہیں کہ وہ ساڈے محلے دا امام نے ذرا انہوں بلا کے نا امام صاحب نے ماشاءاللہ نماز روزہ کر دینے تے انہاں کو اذان دیوائی تے کوئی بہت عقیدت مند ہوندا ہے تے وہ اپنے پیر نو بلاندا ہے کہ میں اپنے پتر دے کان وچ اذان پیر کول دیوانی تے کوئی مفتی تے کوئی عالم نو بلاوے واہ حسین کسے دے کان وچ کسے دا چاچا کسے دا تایا کسے دا ماما کسے دا نانا واہ حسین جاگ دے علی میرے پیر حسین دے کان وچ اذان نبیاں دے نبی رسولہ دے رسول نے دیتی تے بلا اذان وچ بھی فرق میں تے تسی دیوی تے اسی پڑھی اشہد ان محمد دا رسول اللہ تے جدو آقا حسین دے کان وچ اذان ہے اذان دین والے آ بلال ہوئے اے فرمایا اشہد انی رسول اللہ اے میرا عشق ہے اے میرا ذوق ہے آقا حسین فرمایا ہوگا نانا جان جئی آزان میرے کان وچ ہوئی ہے ان کی آزان کسے دے کان وچ نہیں آئے گی نہ کوئی قیامت تک کسے دے کان وچ ان کی آزان دتی جائے گی نانا جان جئی آزان ہوئی ہے ان کی آزان کسے دے کان وچ ہونی نہیں ہے میں بھی وعدہ پیا کردا ہاں کربلا دا سرا ہوے گا اٹھے تیرا نواسا امتیاز سجدہ دے گا پھر قیامت تک کوئی ان کا سجدہ نہیں دے ہو یانے جے دیاں وی کربل دیوے تلاوتانی سلام تے بھلیا نہیں جنانو سجدہ حسین والا امام میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام پائنتن پاک دے صدقے اللہ تعالی مرحوم صادق صاحب نو جنت وچ اعلی مقام عطا فرمائے الحمدللہ سی تے سارے دے من ایکو تے سنی ہیں جڑے سارے نو مندے نے تے سارے دے غلام نے تے سارے دی جناب والا کی کردے نے پیراں پیر چومدے نے تے نبی علیہ الصلوۃ والسلام دے خاندان نال تے ہور ٹٹ کے محبت کردے نے اوے آل نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے بابا سنیو آل نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے آل نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے فاروق عثمانی آیا میرا نبی اصحاب دے جرمت وچ آ رہے ہیں بچے کھیل رہے ہیں میرے آقا نے سارے بچیاں کے نام محبت بڑی شفقت لیکن ایک بچہ اور میرے آقا نے چنیا میرے آقا نے پیار کیا صحابہ پوچھا یا رسول اللہ یہ بچہ کون ہے اس بچے دی عظمت تے قربان جاواں اس بچے دے مقدر تے قربان جاواں اس بچے کو پیار کرنے والا نبیوں دا نبی ہے رب دا حبیب ہے جگدا حبیب ہے تیرے آقا نے جب پیار دیتا آقا پوچھیا آقا جی کدے نال زیادہ پیار کی کرتے ہو اے میرے نبی فرمایا اس بچے نو عام نہ سمجھو اے بچہ میری حسین دا یار ہے اے بچہ میرے حسین نال پیار کرتا ہے اے جتے میرا حسین جلدا ہے اے حسین دے پیراں نال لگن والی مٹی نو چم کے اکھاں تے لا لیندا آل نبی دی عظمت بچیاں نو جو سکھاوے فاروق عثمان سادہ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرمایا نا کہ 3 چیزاں اپنی اولاد نو سکھاؤ سب تو پہلے میری محبت وقت میرے نبی پاک فرمایا قرآن دی محبت تیسرا فرمایا میرے خاندان دی محبت تو ماشاءاللہ جی عظیم محفل انہاں عظیم ہستیاں دا کیونکہ مہینہ بھی انہاں عظیم ہستیاں دا تذکرہ کر رہے ہیں نال والدین دا بھی بڑا اللہ تعالیٰ محمد صادق صاحب نو مرحوم نو جنت چالا مقام عطا فرماوے یاد رکھنا میرے بھائیو اللہ تعالیٰ نے بڑیاں نعمتاں عطا کیتیاں لیکن ماں تے باپ ایک ایسی نعمت ہے جدا نعم البدل ہی کوئی نہیں توجہ ہے
جدا نعمل بدل ہر چیز مل سکتی ہے لیکن نہ ماں مل سکتی ہے تے نہ باپ مل سکتا ہے. اور پھر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے توجہ ہے تھک نہیں گئے. چلو ٹوٹل ہو 15 منٹ جاگ دیں آگے. میرے نبی علیہ الصلوۃ والسلام صحابہ دے جرمٹ وچ بیٹھے تے میرے نبی پاک صحابہ ول ویکھتے فرمایا توجہ ہے میرے آقا کریم فرمایا اے صحابہ جی اگر کوئی بندہ اے دیکھنا چاہتا ہے کہ اگر او دے تے اللہ اور دا رسول راضی ہے یا رسول اللہ سے کرے کی میرے نبی فرمایا ہر کوئی جائے اپنی ماں کے باپ بل رہتے دیکھو جا ابا کے لیے تیرا راضی ہے اللہ دا رسول تھوڑی سبحان اللہ آوے تے نال میں ایک اور حدیث سناؤں. میرے آقا کریم فرمایا اے صحابہ جیڑا بندہ اپنے ماں تے باپ دے چہرے ول ویکھ کے تے مسکراوے اے مسکراوے اے نہیں آکھیا مسکران والا بکا دا نمازی ہوئے بکا دا آجی ہوئے بکا دا غازی ہوئے فرمایا نا ماں تے باپ ول ویکھ کے مسکراوے کملی والا ملے گا فرمایا مسکراوے گا اللہ مقبول اجرا ثواب صحابہ آکھیا ہوئے گا یا رسول اللہ جنہ دا اماں ابا ٹر گیا وے اوکے کرن گے. توجہ ہے میرے نبی دی حدیث منظارہ قبر اب وہی او احد ما فی کل جمعۃ اج جمعہ دا دن ہے نا. توجہ ہے منظارہ میرا ویکھے نے پسینے تواڈے تے متھے تے تھوڑا جہی کوئی نہیں آیا کیونکہ سبحان اللہ سپیڈ نال بولتے بیٹھے ہوں. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام آقا کریم دی حدیث اتھنٹک حدیث مبارکہ من زارا قبر ابوی او احد ما فی کل جمعۃ میرے نبی فرمایا جیڑا بندہ زیارت کرے کی دی قبر دی کہندی قبر دی ابوی والدین دی یا رسول اللہ اگے حدیث دے لفظ نے کی ماں یا باپ فرمایا دوئے ٹر گئے تے دویاں دی یا او احدہما یا انہاں دویاں وچ کوئی ایک کدو فی کل جمعۃ ہر جمعہ یا رسول اللہ کی ملے گا فرمایا جڑا انج کردا رہے گا زیارت اللہ تعالی آما وچ اٹھا کے اپنا محبوب بنا لے گا. اور بھائی گل تے مکتی نہیں نا. پھر میرے نبی فرمایا جڑا ہر جمعے نو ماں باپ دی قبر نو ویدا رہے گا اللہ تعالی ہر جمعے نو مقبول حج دا ثواب عطا کرے گا. سبحان اللہ اتنا بڑا مقام کیا دسیا میرے نبی علیہ الصلوۃ والسلام دی برگاہ وچ ایک اور صحابی ہے عرض کردا یا رسول اللہ بڑا پریشان رہنا. حضور فرمایا چل گھر ٹر جا تے ماں تے باپ واسطے دعا کیتا کر اللہ پریشانی بھی دور کر دے گا تے رزق دے اندر فراوانی عطا فرمائے گا. میرے آقا کریم دی برگاہ نیاز دے اندر ایک اور صحابی آیا عرض کردا ہے سویا آقا جی اللہ دی گھر دی دلیل سنن دی دعا ورتی سویا تے من منیا ہن وسائل میرے نبی نے فرمایا ایسا نہ سنائی فرمایا نبی فرمایا چل ٹر جا اور ماں نے قدماں نو چوم لے اللہ تیری مدد پوری کر دے. ایک اور صحابی آیا عرض کردا ہے اے ساری حدیثاں نے بھائی واقعات کوئی نہیں. میرے آقا کریم دے غلامو میرے نبی کریم نے فرمایا میرے نبی دی برگاہ وچ ایک اور صحابی آ کے عرض کردا ہے آقا جی دل انج کردا ہے ساڈے نال کسی لفظ تے ٹر جاواں آقا تسی اجازت دیو تہاڈیاں اکھاں دے سامنے ساڈے دشمناں دے کچے اڑاواں انہاں نوں میرے تو نبوت کراں انہاں نوں جاس لے جہنم کرا آقا پھر تیر لگنا میرا جسم تیرا نال چلنا چنی ہو جائے میرے جسم پہ ہر جگہ تیر ہوئے کملی والے پھر تیراں دے تیر چلن پھر تلواراں دے وار چلن آقا دے تلواراں دے واراں دے نال تہاڈیاں اکھاں دے سامنے طرف شہید ہو جاواں شہادت دا درجہ مل جاوے. اے میرے نبی فرمایا اے صحابی جیوا کا اللہ دی ابا زندائی دھیرج پالا فرمایا توبہ ماں کے باپ کی خدمت کی پر اللہ سے پر جہاد کرن جتنا ثواب عطا کرے.
ماں تے باپ دیکھو میرے نبی نے بھی پیار آیا ایسی ایک نعمت ہے بھئی جدہ نعم البدلی حضور اکرم صلی اللہ علیہ وسلم صحابہ جرمت وچ بیٹھے نا تے میرے محبوب دی اکھاں وچ آنسو آ گئے توجہ ہے تو صحابہ پوچھا یا رسول اللہ بھلا کس چیز نے رلا دیتا نے میرے آقا کریم فرمایا صحابہ کیونکہ مقام ابوا یاد آیا اپنی ماں دی وہ یاد آ گئی جتھے ماں دا وصال ہو رہے تے فرمایا کاش اج میرے والدین زندہ ہوں گے توجہ ہے کاش اج میری اماں تے ابا زندہ ہوں دے میرا استقبال میری عزت میری شہرت میرا وقار دے دے کتنے خوش آمدید اور میرے آقا دے سامنے میں مقام ابوا دا مقام گھوم رہا ہوئے گا آپ کی اماں جان کہہ رہی ہے میں میرا پترا ہر چیز فانی ہے ہر چیز قدر ہونے والی ہے پر پترا یاد رکھی ہر چیز ختم ہو جائے گی کیا مطلب تیری ماں کا نام ہی ختم ہوئے گا کیونکہ تیرا دیا پتر پیدا تے میرے نبی فرمایا صحابہ کاش اج میری اماں زندہ ہونی میں عشاء کی نماز کیا پڑھ رہا ہوگا حضور میری اماں نے بھی آواز دے دی میں نماز چھوڑ دوں اماں کی بار حاضر ہو کے عرض کرتا اماں محمد پتر حاضر اے کس سے ماں دا شان اور میرے آقا فرمایا کہ ماں دے قدمہ تلے کی ہے جنت ہے اور ویکھو نبیاں دا پیار ویکھو حضرت نبیاں دی ماواں دا نبیاں نال پیار ویکھو حضرت موسیٰ علیہ السلام دی والدہ ماجدہ اللہ دے نبی موسیٰ پاک جدو تور تے جاواں نا اسا جی ماشاءاللہ تو نبی موسیٰ پاک دی ماں جائے نماز بچھا دے سر سجدے وچ رکھ دے آکھے مولا میرے پتر نو بڑا شوق ہے تیرے نال گلاں کرن دا ایسے دے لفظ تیرے نال گلاں کرن دا ویکھو نا تسی کسی خطیب دی تقریر سنو کسی نعت خان دی نعت سننا اگر ماشاءاللہ دی آواز پیاری ہوئے تو مزہ آندا ہے بڑا کمال یار سونے کلام پڑھے بڑا پیارا خطیب ہے یار بڑی سونی دی آواز ہے چاہ آندی کہ نہیں آندی ذکر دے تو سن دے ہو تسی تے اے اسی اللہ دی بنائی ہوئی مخلوق ہاں تے مخلوق دی آواز اتنا مزہ ہے اتنی لذت ہے جب اللہ تعالیٰ موسیٰ پاک نال ہم کلام ہوندا ہوئے گا موسیٰ پاک نو چاستے تے واقعی آمنی ہوندی تے موسیٰ علیہ السلام نے بڑے شوق نال ونجن اللہ نال گلاں کرن تے حضرت موسیٰ دی والدہ ماجدہ مصلی بچا کے عرض کرن مولا بڑے ہی پیارے نے بڑا شوق لیکن مولا نے موسیٰ دی ماں دعا کر دیاں میرا پتر بڑا جلالی ہے کدھر تیرے نال گلاں کر دیاں تیرے نال کلام کر دیاں کدھر کوئی ایسا جملہ نہ بول گاری مولا جرا تیری شان نہ ہوئے میں موسیٰ کی بہت دعا کر دیاں میری دعا میں سے قبولیت عطا کرے ہو میرے پتر نو معاف کر دینا حضرت موسیٰ پاک دی ماں جدو دنیا تو انتقال ہویا نبی موسیٰ تیر دیا ہے میرے اللہ فرمایا موسیٰ اور خبر کیا بھی خیال کر دیا بھی نبی موسیٰ آواز پاک یاد کی مولا میں موسیٰ تیرا نبی نہیں ہوگا اے پہاڑ تیر نہیں ہوگے مولا میں پیغام کلام بنایا اللہ پاک فرمایا موسیٰ جب تیرے نگلنا کرنا سی تمہیں تیری اماں تیری عزت دعا کر دی سی اور کلام کر دیا خیال کرتے دو میرے کریم آقا علیہ السلام دے غلام ہو پھر ویکھو حضرت آخری گل کیونکہ آدھا گھنٹہ ہو گیا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حضور دی برگاہ وچ آئے تے عرض کیتی کملی والے سونیا تے من منیا اج اماں جان نے ایک آرڈر سنا دیتا نبی پاک فرمایا کیڑا اماں جان فرمانیاں کہ یا میرا گھر چھوڑ دو یا نبی دا در چھوڑ دو میرے نبی فرمایا اچھا ابو ہریرہ انڈا سب فیصلہ کیا کیتے وہ صحابی سی کوئی آج دا تا مقتدی آئی نہیں عرض کیتی سونیا تے من منیا گھر تے چھوڑ سکدا ہوں پر تھوڑا در میرے نبی پاک فرمایا اچھا ابو ہریرہ پھر صبر کر فجر دی بھائی نماز پڑھ لئی گل ہو گئی زور پڑھ لئی
اثر کوئی گل نہیں بول چھوڑو تے شام بھی پڑھ لئی عشاء ہی پڑھ لئی ہن عشاء دی نماز پڑھ کے تے مسجد دے کونے وچ بیٹھے نے تے پریشان لگے نے میرے آقا کریم ابو ہریرہ وال ویکھیا تے کیا پریشان پہ لگدے ہیں جناب ابو ہریرہ ال کردہ سونیا تے من مویا اما بھی ہے صحابہ کا بھی کافی مانا اما بوڑھی ہے میرے بغیر کھانا نہیں کھائے گی میرے نبی فرمایا اچھا ابو ہریرہ پھر چاندہ کیے اب کیتے سونیاں تے مجموریاں پیر مددی نہیں لج پالا کرم فرمایا میری اما باپ دعا کریا اللہ تعالیٰ من امن امام دولت نصیب فرما دے میرے نبی نے جب اللہ چاہا فرمایا مولا ابو ہریرہ میرے نبی کی دعا منگی سی میرے آقا فرمایا ابو ہریرہ یاد رکھے گا اما باپ کی دعا بھی کر دیتی ہے اللہ نے تیری مانی دولت نصیب جناب ابو ہریرہ نے ہن دوڑنا آئی دل دے اندر خیال پیا کردا ہے پہلے میں پہنچا یا میرے نبی دی دعا پہنچ رہی ہے جب ابو ہریرہ نے دروازے پہ دستک دیتی آواز آئی کون والا کون ہے فرمایا ماں جی آنا ابو ہریرہ اے ماں سی سسکیاں نکل گئیاں اے ماں وادے دل رب گلابو کتنا سنگداری ٹکڑا دے لگ ایک کتنا سنن بلائی کرتے من قربان زمانے پر لین قدوم آدم قدر نمازی باپ مرے سر ننگا ہوئے مرن کنکاری بعد محمد بادشاہ مون کرے رکھوار اے ویر ویران دے دن برزاتی ویر ویران بابا ویر ویران دے دن برزاتی ویر ویران بابا ویر ویران دے دل بر جانی ویر ویران بابا باپے بنتا آج محمد ماں بنے تے دیا چاہ میرے استاد فیض اللہ صاحب دوبارہ کہہ رہے ہیں اوئے ماں دے دل نرم گلابو تے کٹینا سین ٹکڑا دے لب ایب الخامر تے کٹینا سنن برائی کر دے من قربان خزانے تے کر لین قبول خدائی آزم جناب ابو ہریرہ ال کردے نے آنا ابو ہریرہ راجا آقا پتر ابو ہریرہ آیا فرمایا پتلو ذرا صبر کر جا کس سونے کا کلمہ تو پڑھا ہے سونے کا کلمہ میں بھی پڑھ گیا اے مادی میں کیڑی کیڑی شان دساں موسیٰ پاک اللہ دی بارگاہ وچ ال کردے نے مولا میں جنت وچ اپنا ساتھی ملنا چاہنا اے میرے رب فرمایا موسیٰ پاک جنت دا ساتھی رکھنا ہے اس کو بلا مقام کی چلے آ جا
کسائی دوست پیا دیکھ گئی. موسیٰ پاک حیران ہو گیا کہ میرا ساتھی جنت دا تے کسائی. رب تعالیٰ نے دسیا فلاں مقام تے موسیٰ پاک پر پہ پہنچ گئے بھائی کسائی دی دکان تے. کسائی گوشت سیل کردہ رہا, سونا موسیٰ وید دے رہا. توجہ ہے اوکا آخری گل بھائی ذرا جاگ دیں آگے. موسیٰ پاک وید دے رہے, جب شام دا وقت آیا پتہ چلے بھائی ہاتھی تے خیر ہے نہیں. تو نبی موسیٰ پاک فرمایا اس کسائی نے کہ میں تیرا مہمان بننا چاہوں. فرمایا اہلا و سہلا مرحبا, کیوں نہیں حضور. چل پہ موسیٰ پاک گھر پہنچ گئے. جدو گھر پہنچے نا تے ویکھیا ایک بوڑھی عورت چرپائی تے لیٹی ہوئی ہے. وہ کسائی گھر پہنچا تے فوراً سالن بنایا, سالن بنا کے روٹی بنائی تے روٹی بنا کے نا تے اس بوڑھی ماں سب تو پہلے کھوا رہے ہیں. توجہ ہے بھائی توجہ ہے. اے کوئی نمازی نہیں, نماز ضروری ہے. یہ نہیں کہ نماز صرف ماں باپ کی خدمت کری تو بندہ نماز نہ پڑھے بندہ کہ جنت مل جائے گی. نماز تے فرض ہے نا بھائی. احکام نے اندر زبردستی ہے. ایسی یادیں آنا بھائی مولویاں دین نو سخت کیتا ہے, لا اکراہ فی الدین, دین تے جبر ہی کوئی نہیں. آدھے آنا کوئی قرآن آدھا پہ, لیکن سمجھیے تو صحیح نا بھائی دین جبر ہے, پر جبر اتنے نہیں کہ میں گن پینٹ رکھ دیا تے کہاں بھائی کلمہ پڑھ وگرنہ تن اڑا دیا گا. یہ جبر ہے استاد جی. اس تو اسلام نے منع کیتا ہے کہ زبردستی کلمہ نہیں پڑھاؤں. احکام دے ہوں. چلو میں ایک اور مثال دے دینا, گل تو لمبی ہوندی پئی بھائی. روزہ بندے نے ہوئے تے گرمیاں دے روزے ہوئے تے کمرے چ بندہ پہ ہوئے, سامنے فریج بھی پہ ہوئے تے بندہ لگ گئی ہوئے تے 12 بجے دے پہ ہوئے تے پیاس بڑی شدت نہ لگی ہوئی ہوئے تے بندہ آ کے بھائی لا اکراہ فی الدین, بولے دین جبر کوئی نہیں تے ہوئے نہ ہوئے فریج چ ایک گلاس کٹ کے پی نہ لواں. توجہ ہے گل سمجھو کہ نہیں سمجھو. فرمایا جب پیسے تے پھر 60 روزہ ہی رکھنا پوسی, پھر مساکین نو کھوانا تے پوسی. پتہ چلے احکام دے اندر زبردستی. میرے آقا کریم دے غلامو, اب موسیٰ پاک اس بچے شہزادی نو اس جوان نو دیکھ رہے, او ماں نو روٹی کھلا رہے, خرید بنا کے چمچا دے نال کھلان کو جا رہے. موسیٰ کیتا اللہ دا نبی کلیم اللہ دے نال ہم تمام ہون والے منظر دیکھ رہے. جدو موسیٰ کیتا اس بوڑھی عورت دے ہوش رہے, موسیٰ پاک اپنی کن مبارکانو اس بوڑھی عورت نے اوٹھا نہ لایا اور کنہ بچو آواز نہ ہوتا بچو آواز مولا میں مجبورا معذورا عاجزا بیمارا ضعیفا تیری بندی پر پتر میرا بڑا لگتا ہے, بڑا وفادار ہے, بڑا پیار کو دے, بڑی خدمت کو دے. مولا میں عاجز سے مجبور بندی کی دعا ہے, مولا جسم جنت وچ موسیٰ دا ساتھی چن ہے. مولا میں مجبور میں معذور عاجز بیمار لاچار دعا کے دینا انو جنت اپنے کلیم دا ساتھی چن لے. میں موسیٰ پاک نے جب اس بوڑھی عورت کی آواز سنی کسائی بلے کے آواز اللہ نے تیری ماں کی دعا شرف قبولیت عطا کی ہے. جنت اللہ نے تینوں میرا ساتھی بنایا. یہ کس دسے بھائی؟ یہ میرے نبی علیہ السلام نے ماں باپ دی شان دسی, اس واسطے یاد رکھنا. حدیث مبارکہ دے الفاظ نے نبی علیہ السلام فرمایا کہ جب بندہ فوت ہو ونجے نا تے 3 چیزاں او دے نال جڑیاں رہندیاں نے. ایک کیڑی فرمایا ایک دی نیک اولاد, دوسرا فرمایا او دا علم, تے تیسرا فرمایا جڑا او دے واسطے کوئی صدقہ کیتا جائے. مختصراً یعنی کہ کوئی مسجد بنا دے تے بھی صدقہ ہے اپنے والدین واسطے. علم اس پڑھایا یا او دے بچیاں نے پڑھیا اے بھی او دے واسطے صدقہ ہے. تیسرا او نیک اولاد جڑی ہے سال ثواب واسطے خیرات کر رہی نے. اے دعا شالا ایک دعا کیتا کرو کو پیچھے دعا منگن والے ہومن. خدا دی قسم نبی علیہ السلام دی حدیث اوتھنٹک حدیث مبارک ہے. حضور فرمایا کہ نیک بندے دا جو درجہ جنت وچ وسی نا او عرض کرے سی مولا میرا تے اتنے عمل بھی نہیں, یہ درجہ کیویں ودیا؟ اللہ تعالیٰ فرمائے گا بے استغفار کا والدے کا, اے تیرے پتر نے تیرے واسطے دعا کی تھی. اللہ تعالیٰ دی بارگاہ نیاز اندر دعا ہے اللہ تعالیٰ مرحوم صادق صاحب جنت چالا مقام عطا فرمائے. انہاں دی اولاد نو ہمیشہ واسطے سال ثواب دیاں محفلاں ذکر و اذکار گھر دے اندر کلام پڑھ کے بخشن دی توفیق نصیب فرمائے.
میرے بھائی نسیم بڑے محبت والے نے، بڑی محبت کرتے ہیں، کافی آباد اتنے بیٹھے ہیں، صاحب فیض اللہ صاحب بیٹھے ہیں، بھائی قمر صاحب بیٹھے ہیں، یقین کرو بڑی محبت پیش کر دیں۔ اللہ انہاں دی محبت ہمیشہ سنال سلامت رکھے، اللہ تعالیٰ سان ایک دوسرے نال پیار عطا کرے، اور جس مقصد واسطے عزیزاں نے محفل سجائی اللہ تعالیٰ اس محفل نو اپنی برگاہ قبول فرماوے۔ انہاں نوجواناں واسطے دعا کرو، بلکہ بچیاں واسطے دعا کرو کہ جنہاں دی ختنہ نے، اور اللہ تعالیٰ انہاں عالم دین بناوے، حافظ قرآن اس محفل دے صدقے حافظ قرآن بناوے، آقا حسن حسین دا پنج پاک دا پیار عطا کرے، نبی دا پیار عطا کرے، نبی دی اصحاب دا پیار عطا فرماوے، آمین۔ واخر دعوانا الحمدللہ۔